محمدی سٹی سینٹر فتح گڑھ ایجنسی روڈ ویل پورہ سیالکوٹ. رابطہ محمد علی 030061337113. محمد عثمان 030061711415. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. الحمد للہ الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونؤمن به ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله صلى الله عليه وسلم. أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء
واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما اللهم صل على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي رب زدني علما رب زدني حلما رب زدني فهما رب زدني عملا أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم قل إن كان آباؤكم وأبناؤكم وإخوانكم وأزواجكم وعشيرتكم وأموال اقترفتموها وتجارة تخشون كسادها ومساكن ترضونها أحب إليكم من الله ورسوله وجهاد في سبيله فتربصوا حتى يأتي الله بأمره والله لا يهدي القوم الفاسقين. صدق اللہ العظیم و صدق رسولہ النبی الکریم وَنَحْنُ عَلَى ذَلِكَ مِنَ الشَّاهِدِينَ وَالشَّاكِرِينَ وَالْحَمْدُ لِلَّهِ رَبِّ الْعَالَمِينَ. ہر قسم دی حمد و ثنا بزرگی کبریائی تنہائی یکتائی بڑائی عبادت لائق ریاضت لائق وحدت لائق اللہ مالک العلام اللہ وحدہ لا شریک دی ذات پاکے
درود و سلام امام الانبیاء حبیب کبریاء احمد مجتبیٰ امام کل ختم الرسل امام نبیہ شاہ رسولہ نیر تابہ امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ جناب حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے صاحبو عزیز ساتھیو بزرگوں اور دوستو، اللہ پاک دا یہ بہت بڑا احسان ہے کہ جس مالک نے سن مسلمان پیدا فرمایا، اور اس مالک دی مہربانی کہ جس نے سانو امت محمد صلی اللہ علیہ وسلم دا فرد بنایا، اور اس تو بڑھ کے اس دا احسان اور فضل یہ ہے کہ اس نے ساڑی رہنمائی واسطے سانو جہنم کو بچان واسطے جنت دا رستہ دکھان واسطے اپنی مقدس اور مطہر کتاب قرآن مجید جیسا تحفہ عطا فرمایا۔ اللہ پاک کو دعائے ہے اللہ تعالیٰ صحیح معنی دے اندر کتاب و سنت نو سمجھ کے ایدے نال محبت کر کے ایدے تے عمل کرنے دی توفیق عطا فرمائے۔ حضرات، گزشتہ خطبہ جمعہ دے اندر محبت رسول دے حوالے دے نال کچھ گزارشات میں پیش کی تھی۔ اصل جدے اندر اس بات دی وضاحت فرمائی سی کہ محبت اگر حد تو تجاوز کر جاندی ہے تو او محبت یا بغاوت دی صورت اختیار کر جاندی ہے یا بدعت دی صورت اختیار کر جاندی۔ عقیدت اور محبت دا صحیح معیار جو آمنہ دلال علیہ السلام دے نال کیتی جائے اور وہ محبت رسول اخوائے، او دا صحیح پیمانہ اور صحیح تقاضے اصحاب مصطفیٰ علیہ السلام نے پیش فرمائے نے۔ ویسے تو عام سادے جے الفاظ نے کہ آپ علیہ السلام اللہ ذوالجلال والاکرام دی طرفوں او تحفہ اور او نعمت نے کہ جنہ دے ذریعے اسی دنیا دے مفادات حاصل نہیں کرنے بلکہ اپنی جنت دی تیاری کرنی ہے، اور آخرت دے اندر اللہ ذوالجلال والاکرام نے جیڑیاں دو منزلہ رکھیاں نے اونا دی فرما برداری تے اطاعت گزاری کر کے جنت حاصل کرنی ہے، اور اونا دی بغاوت اور نافرمانی کر کے جہنم دا وارث بننا ہے۔ آپ علیہ السلام دی آمد دا اے مقصد ہے، آپ علیہ السلام دی نبوت دا اے مقصد ہے، نہ کہ دنیا دے مفادات اور دنیا دے عجیب و غریب جو معاملات چل نکلے نے اونا واسطے آپ علیہ السلام دنیا دے اندر تشریف نہیں لے آئے کہ بازارہ دے اندر چوکاں نو ادیاں بند کر کے اونا تے اسٹیج لگا کے کھلی آواز دے اندر دف والی نعت لگائی گئی ہے یا قوالی لگائی گئی ہے، اور نوجوان او دے تے کھڑیاں ہو کے لڈی پا رہے نے، ڈانس کر دے نے،
یہ بات کہن دی حد تک نہیں، میں اپنی اکھاں دے نال آپ دیکھی اور دور دراز نہیں دیکھی، اپنے انہاں شہرہ دے اندر ضلع سیالکوٹ دے اندر میں دیکھے ہے اے حالات ساڑھے ملک دے اندر بن چکے نے کہ پیغمبر علیہ السلام دا تصور ہی ختم کیتا جا رہے کہ نبی کس مقصد واسطے ہوندا ہے اور نبی کی ہوندا ہے۔ نبی ایک راہبر اور رہنما ہوندا ہے، اللہ دی طرفوں پیغام رساں ہوندا ہے، اللہ تعالیٰ انہاں نو ایک نقشہ بنا کے بھیج دے نے تاکہ لوگ انہاں دی زندگی نو لے کے اپنی زندگی نو اسی طرح گزارن اور اللہ دی فرما برداری اور اطاعت گزاری کر سکن۔ لیکن اسی پیغمبر علیہ السلام دی زندگی نو نہیں لیا، پیغمبر علیہ السلام دے گھر والیاں دی زندگی نو نہیں لیا، پیغمبر علیہ السلام دے اصحاب دے طرز زندگی نو نہیں لیا، اپنی مرضی دے نال محبت دا شور و غل کر کے اپنی مرضی دی محبت اور اپنی مرضی دا انداز جیڑا انہوں اختیار کر کے محبت اور عین محبت دا نام دے دیتا ہے اور پھر انہوں اپنے واسطے کار ثواب اور کار نجات سمجھیا جاندہ ہے۔ حضرات، ایسا وہ فعل، ایسی وہ بات جو میں اپنی مرضی دے نال کرنا پیا، جدی اندر میں اپنی مرضی دا آپ مختار ہاں، نہ دے اندر کوئی نماز دا وقت دا اہتمام ہے، نہ دے اندر کوئی دیگر دینی معاملات دے اندروں کسے معاملوں نے شمولیت ہے، بلکہ اپنی ہاتھ تک رہا جنی مرضی کوئی لیٹیں کر لے، جنیاں مرضی کوئی چنڈیاں لگا دے، جدو مرضی شروع کرے جدو مرضی ختم کرے، جنہ مرضی لوگاں دا اجتماع کر لے، جنہیں مرضی لوگاں دے رستے بند کر لے، اے سارا کچھ بغیر پیمانے دے اور بغیر حد دے، یہ دی وجہ ہے کہ میں انہوں اپنی مرضی نال اختیار کیتا ہے، نہ دی نماز دا کوئی وقت ہے، نہ دیگر معاملات دا کوئی وقت ہے۔ حضرات، پیغمبر علیہ السلام دے اصحاب نے آپ علیہ السلام دی زندگی نو دیکھیا اور اپنی زندگیاں گزار دیتیاں اور انہاں دی محبت کائنات دی اندر کوئی ایسی جماعت نہیں، کوئی ایسا گروہ نہیں، کوئی ایسی ملت نہیں، کوئی ایسی امت نہیں جنہ نے اصحاب محمد صلی اللہ علیہ وسلم تو زیادہ اپنے نبی نال محبت پیار کیتا ہوئے۔ حضرات، آئیے غور فرمائیے، جگہ دے پی رب دے حبیب علیہ السلام نے اصحاب نے آپ علیہ السلام نال محبت دا حق ادا کیتا اور محبت دا معیار پیش کیتا، محبت دے تقاضیاں نو پوریا کیتا تے آسمان تو انہاں نو اللہ نے پھر درجہ قبولیت بھی عطا فرمایا، انہاں نو سرٹیفکیٹ بھی عطا فرمائے نے، اور میں اوہ جی محبت چاہنا، میں اس محبت دی دعوت دینا چاہنا جڑی محبت نو اللہ نے پسند فرمایا وے، اور انہاں دی محبت نو پسند فرما کے اللہ ذوالجلال والاکرام نے آسمان تو نہ دے بارے اندر اعلان کیتا، فرمایا رضی اللہ عنہم، کہہ دے ہو رضی اللہ عنہم ورضوا عنہ، اور کسے مقام تے اللہ ذوالجلال والاکرام نے انہاں دی محبت دے انداز نو دیکھیا تے فرمایا، او کائنات دے لوگو انہاں دی محبت نو جانچ لو، پرکھ لو، اولئک حزب اللہ الا ان حزب اللہ هم المفلحون۔ اللہ ذوالجلال والاکرام نے فرمایا، یہی میرا گروہ تے میری جماعت نا جڑے میرے محبوب نال محبت دا حق ادا کر دینے پہ، اور کسے مقام تے اللہ فرما دینے، اولئک الذین امتحن اللہ قلوبہم للتقوی لہم مغفرۃ واجر عظیم۔
فرمایا لوگو اے نہ کہ آجے اے اتو تو محبت کر دینے، اے نہ دی محبت دی اندر گہرائی کوئی نہیں۔ فرمایا محبت کر دینے، دل دے نال محبت کر دینے اور دل دے نال پیار کرنے والے نے۔ اس واسطے اللہ ذوالجلال والاکرام نے انہاں دی محبت نو دیکھیا اور محبت نو پسند فرمایا، انہاں نو دنیا دے اندر اپنی رضا دے سرٹیفکیٹ عطا فرمائے اور نہ صرف سرٹیفکیٹ ہی عطا فرمائے بلکہ انہاں دے دلاں دیاں گارنٹیاں بھی دتیاں اور انہاں نو اپنی جماعت بھی آکیا۔ اور اللہ فرماندے وعد لہم جنات تجری من تحتہا الانہار، اور لوگوں میں انہاں واسطے اپنی جنتاں تیار کر دیتیاں ہیں، اور لوگوں جنت بھی نبی دے اصحاب واسطے، اور نبی دے اصحاب اللہ دے پیغمبر دیتی اللہ دی گروہ تے اللہ دی جماعت نے آنا دیکھ ذرا انہاں نے پیغمبر علیہ السلام نال کیویں محبتاں کیتیاں، کیویں پیار کیتا وے۔ آج میری تے تیری محبت دا انداز عجیب ہے، لیکن انہاں نے جڑی محبت کر کے دکھائی ہے کائنات دے اندر اے اللہ دی قسمیں کوئی مثال پیش نہیں کر سکدا۔ اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے اعلان فرمایا جنگ بدر دا موقع ہی، اور نبی پاک علیہ السلام دے کول بڑے کمزور جیسے صحابہ نے، چھوٹے چھوٹے بچے بھی انہاں دے اندر نے، بزرگ بھی انہاں دے اندر نے، بے ساز و سامان بھی انہاں دے اندر نے، کسے کل زرات ہے، کسے کل جناب تلوار ہے، اور کسے کل میان کوئی نہیں، اور کسے کل ڈال کوئی نہیں۔ 313 دی کمزور جی جماعت جڑی ہے، یہ جسمہ دی کمزور ہے لیکن ایمان دی کمزور کوئی نہیں۔ اللہ ذوالجلال دی جماعت جڑی ہے یہ محبت دا معیار لے کے نکلی ہے۔ اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے ان اصحاب دی اندر حضرت ابو عبیدہ بن جراح رضی اللہ تعالیٰ عنہ نے اللہ دے پاک پیغمبر علیہ السلام دی محبت دی اندر نکلے نے، اور لوگوں کنہ نل جنگ کرنی ہے، لڑائی کنہ نل کرنی ہے۔ آج تو اپنے جذبات نل اللہ دے پیغمبر دی محبت نل لڑائی نہیں کر سکدا۔ آج تو پیغمبر دی محبت دی اندر اپنی برادری والیاں دی ناراضگی برداشت نہیں کر سکدا۔ آج تو پیغمبر دی محبت دی اندر اپنے مامے نو ناراض نہیں کر سکدا، اپنے چاچے تائے نو ناراض نہیں کر سکدا، اپنے کزن نو ناراض نہیں کر سکدا۔ او بے حیائی تے برائی دیاں ساریاں حداں پار کردہ نوجوان اور بزرگ کہندہ ہے بچہ ہے، اے جوان اے مرضیاں کر دینے، اے ساڑی محبت میری تیری محبت ہے وے۔ لیکن دیکھنا اے او لوگ نے آج انہاں نو کل مکے ہوں کڈیا گیا سی، مکے نو چھوڑ کے آئے نے، آج کنہ دے مقابلے دے اندر آ رہے نے، آج جڑے انہاں دے چاچے نے جنہ دے اندر انہاں دے سکے ماں سکے باپ بھی نے، انہاں دے اندر سکے ماموں بھی نے۔ حضرت نبی کریم علیہ السلام دی محبت دا معیار تے انداز وے، انہاں نے نہیں کیا اسو نے ایک واری انہاں نال گل تے کر لم دیو، ایک واری آخری موقع دیو نا، انہاں نال اسی ذرا گل بات کر لئیے، انہاں نو کہہ دئیے اگر تسی اس بات نو من دیو پیغمبر علیہ السلام دی رسالت دا اقرار کر دیو پھر ساڑی توڑی لڑائی مک جمدی ہے۔ اللہ ذوالجلال نے آسمان تو پیغمبر علیہ السلام نو حکم فرما دیتا اور پیغمبر علیہ السلام دے صحاب نکلے نے۔ حضرت ابو عبیدہ بن جراح رضی اللہ تعالیٰ دے بارے اندر میں پڑھے اس طرح میدان کارزار دے اندر بڑی تیزی نال تلواراں چل دیا نے پئیاں، اینا دی تلوار دی آواز دے کے لوگ جڑے نے انہاں نو رستہ دے جا رہے نے، اینا دے سامنے کوئی ٹکدا نہیں پیا، اینا دے سامنے کوئی آ نہیں رہا، اے جناب سوار بھی انہوں رستہ دے جا رہے نے، ولام دے جا رہے نے۔ اینا دے مقابلے دے اندر اینا دی تلوار دی تیزی دی وجہ تو کوئی اینا دے سامنے کھڑیاں ان واسطے تیار نہیں۔ حضرت ابو عبیدہ بن جراح دے بارے اندر ایک کتاب دے اندر میں پڑھ رہا سا، ایک بندہ بار بار اینا دے سامنے آمدہ وے، حضرت ابو عبیدہ اینو بچانا چاندے نے، اینو ولانا چاندے نے، لیکن بالکل سامنے آ گیا وے۔ حضرت ابو عبیدہ رضی اللہ عنہ نے اس طرح کر کے اپنی تلوار چلائی ہے اور لوگوں میدان جہاد دے اندر، میدان کارزار دے اندر
لڑائیاں دے اندر تلواراں چلدیاں نے، ہلاکتاں ہوندیاں نے، شہادتاں ہوندیاں نے، لیکن ابو عبیدہ نے جڑا وار کیتا وے اے میدان جہاد دے اندر جڑا وار کیتا، پیغمبر دی محبت سینے دے اندر لے کے جڑا وار کیتا وے اے سامنے آن والا بندہ جڑا ہے اے دے سر دے اتے وار کیتا وے اے دے سر دے دو پھٹ ہو گئے نے، اس طرح کر کے دا لاشا زمین تے گر گیا وے۔ حضرت ابو عبیدہ دے سوار نو دیکھیا، مکے دے لوگاں نے کسے نے جناب اپنے دندہ تلے انگلیاں لے لیا، کسے اپنے متے تے ہاتھ رکھ لیا، کوئی سر تے ہاتھ رکھ کے سوچی پہ گیا وے ایک ایسا زمین دے اتے امداد ہو گیا ہے، لوگوں امداد کیسا ہوئے گا؟ اور زمین دے اتے لڑائیاں چل دیا نے، تلواراں چلیاں تے زخمی بھی ہوئے نے، ہلاکتاں بھی ہوئیاں نے، لیکن ابو عبیدہ نے کنوں ہلاک کر دیتا وے؟ کیڑا ابو عبیدہ دی تلوار دی ذات لے آ گیا وے جڑا لوگ حیران تے پریشان نے؟ تینوں میں دسا محبت دا نبی دے صحابہ دا معیار کیے، نبی دے صحابہ دا امداد کیے، اور کائنات دے لوگو ابو عبیدہ دی تلوار دے نال جڑا بندہ ہلاک ہو کے زمین دے تے ٹیر ہو گیا وے اوہ نبی پاک دا دشمن تے ضرور ہے لیکن کوئی ہور نہیں، حضرت ابو عبیدہ بن جراح دا سکا باپ ہے۔ آج کہندہ منو اللہ دے پیغمبر نال محبت ہے، پیغمبر علیہ السلام نال پیار ہے، لیکن پیغمبر دے صحاب دی پرواہ کوئی نہیں۔ دیکھ جنہاں نے قربانیاں دے انبار لگا دیتے، اللہ دی قسمیں زمین دوتے ایسی مثال پیش کرنا ناممکن ہے، ایسا امداد پیش کرنا باپ تے باپ ہی ہندہ نام، بچپن دے اندر انگلیاں پڑھ کے انہیں چلنا بھی سکھایا ہوئے گا، ابو عبیدہ دے نال لاڈ بھی لڑائے ہونگے، ابو عبیدہ نال محبتاں بھی کیتیاں ہونگیا، انہوں سینے دے نال بھی لگایا ہوئے گا، انہوں سینے تے سلایا بھی ہوئے گا، انہوں جناب کندیاں تے اٹھایا بھی ہوئے گا، اپنی زندگی دا کتنا حصہ ابو عبیدہ دے نال گزارے آوے، لیکن ابو عبیدہ کچھ دیر دے نال پیغمبر علیہ السلام دا ساتھی بن گیا ہے، پیغمبر دا صحابی بن گیا ہے، پیغمبر علیہ السلام دا یار بن گیا ہے، پیغمبر علیہ السلام دا محبدار بن گیا ہے۔ ابو عبیدہ نے پرواہ نہیں کی تھی اور سکا باپ سامنے آ گیا ہے، آکھیا باپ تے کی گل ہے تے پیغمبر دے دشمن نا، تے پیغمبر دے صحاب دے مقابلے دے اندر آیا ہے۔ اللہ ذوالجلال والاکرام نے اور لوگوں قرآن آسمان تو نازل کر دیتا، اللہ دی زمین حیران، زمین دے لوگ حیران نے، نبی دے اصحاب نے بھی منظر دیکھیا ہوئے گا، اور زمین دے تے مکے دے لوگ جڑے نے اینا بھی منظر دیکھیا ہوئے، اور خود رب ذوالجلال نے آسمان تو منظر دیکھیا۔ اللہ دا قرآن بول پیا، قرآن آ گیا، فرمایا لا تجد قومی یؤمنون باللہ والیوم الآخر یوادون من حاد اللہ ورسولہ ولو کان آباہم او ابناہم او اخوانہم او عشیرتہم اولئک کتب فی قلوبہم الایمان وایدہم بروح من ویدخلہم جنات تجری من تحتہا الانہار خالدین فیہا رضی اللہ عنہم ورضوا عنہ اولئک حزب اللہ الا ان حزب اللہ هم المفلحون۔ اللہ نے آسمان تو فرمایا سونے تیرے اصحاب تیرے ساتھیاں دی محبت داندہ دے وے، اے غیر مسلمان دے نال اپنی محبتاں نہیں کر دے، جڑے تیرے وفادار نہیں انہاں نالے پیار نہیں کر دے، پاویں نہ دے سکے باپ نے، پاویں نہ دے بیٹے نے، پاویں نہ دے ماموں نے، پاویں نہ دے چاچو نے، پاویں دے اندر نہ دی اولاد کیوں نہیں آ جمدی۔ حضرت ابو بکر صدیق رضی اللہ عنہ نے اپنے بیٹے نال گفتگو کی تھی جنگ بدر تو بعد، جدو بیٹا مسلمان
ہو گیا. بیٹا آندا ابا جی تواڈی گردن میری تلوار دے نیچے بار بار آئی ہے لیکن میں تانوں چھوڑ دا گیا وا, تسی میرے سکے باپ ہو. حضرت ابو بکر فرماندے نے او پترا تیرے دل دے اندر تے باپ دی عبودیت آ گئی ہے, لیکن سن لے اگر تو میری تلوار دے نیچے آ جندا میں تینوں اپنا بیٹا سمجھ کے کدی چھوڑ دانا بلکہ محمد دا دشمن سمجھ کے تینوں قتل کر دیندا. کیوں نہیں ہونا دی محبت تینوں نظر آندی, کیوں نہ تینوں محبت سمجھ آئی. جنگ بدر دے اندر سب تو پہلے جڑا ہلاک ہون والا بندہ ہے حضرت عمر بن خطاب رضی اللہ عنہ نے سب تو پہلے وار کیتا ہے, اور وار جڑا وار دے تلے آیا لوگوں کوئی دور والا نہیں. حضرت عمر فاروق رضی اللہ عنہ نے اپنے سکے ماموں دوتے سب تو پہلے وار کیتا ہے. حضرت عمر فاروق دے خاندان دے اندروں کوئی بھی اس میدان بدر دے اندر حضرت نبی کریم علیہ السلام دے مقابلے دے اندر نہیں آیا, انہاں دے چچے تایاں دے اندروں کوئی بھی مقابلے دے اندر نہیں آیا. ایک ماموں نظر آیا وے آسمان والے دے سامنے, اولائک الذی نمتحن اللہ قلوبہم للتقوی, ایدی مثال پیش کرنے واسطے اپنی محبت دا معیار پیش کرنے واسطے اپنی محبت دے تقاضیاں نو پوریاں کرنے واسطے عمر نے وار کیتا میدان کارزار دے اندر, میدان بدر دے اندر. سب تو پہلی جڑی ہلاکت ہوئی ہے حضرت عمر دی تلوار دے نال ہوئی ہے, اور حضرت عمر فاروق رضی اللہ عنہ نے اپنے سکے ماموں نو قتل کر کے پیغمبر دی محبت دا ثبوت پیش کیتا ہے. ایویں اللہ ذوالجلال نے انہاں دے آسمان تو جنت دے سرٹیفکیٹ انہاں دیاں جیباں دے اندر نہیں پا دیتے, انہاں دی محبت دا کچھ معیار ہے. آج محبت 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 لیکن محبت دے اندر کچھ بھی نہیں, محبت دے اندر احساس محبت کوئی نہیں, محبت دے اندر احترام نبوت کوئی نہیں. پیغمبر علیہ السلام دے سامنے اس طرح دی کوئی بے حیائی کرے اور کہے میں غلام محمد ہاں صلی اللہ علیہ وسلم, تو پاک پیغمبر علیہ السلام ایسے بدبخت نو قبول فرمان دے. یقین جانیے اس سٹیج تے کھڑا اور ذمہ داری نل کھڑا, غلط بیانی کر کے میں کسے کو کوئی دنیا دا مفاد حاصل نہیں کرنا, اپنی نگاہ نال دیکھیا اور شرم نال نگاہ جو کہیا کہ یار پیغمبر علیہ السلام دی آمد تے ایسا تصور غیر مسلم کی سوچے گا. اسٹیج لگیا ہویا سیالکوٹ سردار بیگم ہسپتال دے سامنے, او تے کوالی لگی ہے, نوجوان نچ دینے پہ اور نوجوان لڑکیاں سامنے کھڑے ہو کے دیکھ رہی ہیں. کو دور دی بات نہیں, ایسا منظر خود اپنی اکھاں دے نال دیکھے, ایسا عجیب تصور, ایسی عجیب سوچ, ایسی عجیب فکر, اور کوئی پرواہ نہیں کہ پیغمبر علیہ السلام دی صورت کیسی سی, پیغمبر علیہ السلام دی سیرت کیسی سی, آپ علیہ السلام دی امداد کیسے سن, آپ دے الفاظ کیسے سن. نبی دے صحاب نے اپنے رشتہ دار باپ ماموں بیٹے قربان کیتے اور محبت دے تقاضیاں نو پوریاں کیتا اور فرما برداری دے حق ادا کیتے. حضرت علی رضی اللہ نبی پاک علیہ السلام نے بلایا, حضرت علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ اور جگہ دے پیر عبد حبیب علیہ السلام فرمان دینے, اے علی جاؤ نا فلاں مقام تے وادی خاک دے مقام دے اتے ایک عورت توانو ملے گی, او دے کول ایک خط ہوئے گا, او خط لے کے آؤ لوگو پیغمبر علیہ السلام دے نام دے صرف محبت دے نعرے نہ لگائے جان, پیغمبر علیہ السلام دی محبت دے معیار نو سمجھیا جائے, آپ دی زبان نو سمجھیا جائے.
آپ دے کردار نو سمجھیا جائے، آپ دے اخلاق نو اپنی زندگی دے اندر اتاریا جائے، آپ دی صورت نو آپ دے کے اپنی صورت نو اس طرح دا بنایا جائے، آپ نو ہر لمحے دے اندر آئیڈیل سمجھیا جائے، آپ دی بات دی عزت وقار نو جانیا جائے۔ حضرت علی المرتضی اور حضرت مقداد رضی اللہ عنہ اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے بھیجیا، آ جاؤ فلاں مقام تے ایک عورت دے نال تواڈی ملاقات ہوئے گی، اس عورت دے کول ایک رکاوے جڑا مدینے و مکے والیاں دی طرف لکھیا گیا ہوئے اور رکا لے کے آوو۔ حضرت علی رضی اللہ نے اس مقام تے پہنچے، اسے مقام تے جتھے جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام نے دسیا، اس مقام تے جا کے ایک بی بی نال ملاقات ہوئی ہے، آکھیا بی بی تو مدینے آئی ہے، مکے جا رہی ہے؟ ایک کہنے لگی ہاں میں مکے جا رہی ہاں۔ حضرت علی فرمان دے تیرے کو ایک رکا ہوئے اور رکا دے دے، جڑا رکا آتے نو مدینیوں ملیا وے تے مکے تو پچانا وے، اور رکا پیغمبر علیہ السلام نے سانو تیرے کو لین واسطے بھیجے آوے۔ اور بی بی رکا دے دے، اے بی بی کہنے لگی میری تلاشی لے لو، میرا سامان ہے، میری سواری ہے، اے ساریاں چیزاں دیکھ لو، چیک کر لو، اے ساریاں چیزاں دی تلاشی لئی گئی ہے، اے سارا سامان جڑا ٹٹو لیا گیا لیکن اے رکا نہیں ملیا۔ حضرت علی رضی اللہ عنہ اور دیگر صحابہ جڑے نے تھوڑے جے پریشان ہوئے نے، لیکن حضرت علی رضی اللہ عنہ دے دل دے اندر خیال آیا اور لوگوں اس پیغمبر علیہ السلام نے اس بی بی دے بارے اندر دسیا جڑا اپنی مرضی دے نال نہیں بولدا، اج دے بارے اندر آسمان تو رب نے گواہیاں دتیاں نے، وَالنَّجْمِ إِذَا هَوَىٰ مَا ضَلَّ صَاحِبُكُمْ وَمَا غَوَىٰ وَمَا يَنطِقُ عَنِ الْهَوَىٰ إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ يُوحَىٰ۔ حضرت علی المرتضی کہنے لگے علی ہوئے نہ ہوئے رکا اس بی بی دے کولے، علی رکا لے کے جانا ہی پیغمبر علیہ السلام دی زبان دے اندروں جڑے لفظ نکلے نے اور لفظ کدی غلط نہیں ہو سکتے۔ علی فرمان دے بی بی رکا دے دے بات چنگی آ، بی بی کہندی ہے جے بھی تسلیاں نہیں ہویاں اور ساریاں تلاشیاں میریاں لے لیاں جے اور سارا سامان تسی میرا دیکھ لیا ہے، اجے بھی رکے دا مطالبہ کر دیو پہ۔ حضرت علی فرمان دے اور بی بی تینوں نہیں پتا اور ساڑی اکھاں غلط ہو سکتی ہیں، ساڑے ہتھانوں پلیکھے لگ سکتے ہیں، لیکن جس پیغمبر دی زبان دے اندر ہو تیرے بارے اندر حکم ہویا، اس پیغمبر دی زبان دے اندر کدی غلط بات نہیں نکل دی اور ساڑے ایمان نو کدی پلیکھے نہیں لگ سکتے اور سانو تو توقع دے سکنی ہے، لیکن ساڑے کنہ دے اندر جڑے الفاظ پینے انہاں دے اندر توقع شامل نہیں ہو سکتا۔ حضرت علی فرمان دے بی بی رکا دے دے، اگر رکا نہیں تو دیں گی مینوں تیری تلاشی پھر تیرے جسم دے کپڑے الگ کر کے بھی لانی پئی، میں تیری تلاشی لانگا، رکا تیرے کولے تینوں رکا دینا پے گا۔ اے بی بی پریشان ہو گئی، علی نے دابا مارے آوے، علی پاک فرماندے نے اور بی بی میں اپنی مرضی نال دل کو رکا لین واسطے نہیں آیا، مینوں تے مدینے دے تاجدار نے بھیجیا اور مدینے دا تاجدار اپنی مرضی دے نال حکم نہیں دے رہا، انہاں نو رب کائنات نے آسمان تو حکم فرمایا وے گویا کہ ساریاں چیزاں ہر ایک کو چکائیاں جا سکدیاں نے، نہ عرش والے کو کوئی شے لک سکدی ہے، نہ پیغمبر علیہ السلام دی زبان دے اندر کدی جھوٹ آ سکدا وے۔ اس واسطے بی بی رکا تیرے کولے تینوں دینا پے گا وگرنہ تینوں برہنہ کر دیتا جائے گا۔ علی پاک نے غصے دے نال کیا، اس طرح کر کے بی بی نے اپنے والا دیاں میڈیاں دی اندروں اور ایک روایت دی اندر کے اپنے جسم تے بنیاں جڑا پٹکاؤ دی اندروں اور رکا کٹ کے اس بی بی نے جناب علی دے ہاتھ دی اندر پھڑا دیتا۔ صحابی کہندے نے علی انی سختی، علی پاک فرماندے او میں سختی اپنی مرضی نہ نہیں سا کردہ پیا، پیغمبر علیہ السلام دی زبان دی وجہ تو کردہ۔ آپ علیہ السلام دی زبان جو لکلے لفظ جڑے نے اوہی دے نبی دے اصحاب دی زندگی ہے۔ اور حضرت سراقہ بن جوشم رضی اللہ نبی پاک علیہ السلام ہجرت موقع تے جا رہے نے تو سراقہ جگاں دے پیر عبد حبیب علیہ السلام دے پیچھے آیا، آپ علیہ السلام تے حملہ کرنا چاہتا ہے،
حضرت نبی کریم علیہ السلام دے حملے دے رات نال ایک دفعہ آگے بڑھیا، اے دی سواری دا کوڑا جیڑا اے دے قدم زمین دے اندر دنس گئے نے، سراقہ گر گیا وے، معافی منگی، پھر دوبارہ سوارا، 3 دفعہ ایسا معاملہ پیش آیا وے، حضرت نبی کریم علیہ السلام دے سامنے آ گیا، کہنے لگا سونیا معافیاں دے دیو، معافیاں دے دیو، غلطیاں ہو گئیاں، پہچانن دے اندر غلطی ہو گئی ہے، اے سارا دا سارا معاملہ جیڑا وے انہوں میں اپنے دل دے اندر چھپا لینا وا، کسے نو میں تواڈے بارے اندر خبر نہیں کراں گا، اے رستے دے اندروں ہی صفائیاں کر دیاں گا، قدماں دے نشان بھی مٹا دیاں گا۔ حضرت نبی کریم علیہ السلام فرماندے او سراقہ اس ویلے نو یاد کر، اج تو ساڈے مگر آیا میں، ایک ویلا آئے گا تیرے نا بازواں دے اندر کیسر و کسرا دے کنگن ہون گے۔ حضرت نبی کریم علیہ السلام نے اپنی زبانوں بشارت دے دیتی ہے، اے سراقہ ہوئے جڑا جے مسلمان نہیں ہویا، ایک ویلا ہے اللہ نے ہدایت نصیب فرما دیتی ہے، اے سراقہ پیغمبر علیہ السلام دا اتنا ساتھی بن گیا وے، پیغمبر دا صحابی بن گیا وے، اور جدو بھی میدان کارزار سجدہ میں اے سراقہ آگاں ود ود کے دشمن دے نال لڑ جائے، اور کسے پوچھیا سراقہ تینو موت کو لو ڈر نہیں لگدا، اور تو دشمنہ دیاں صفا دے اندر گھس جانا، اے کہندا اے لوگو سراقہ کیویں موت کو لو ڈرے۔ سراقہ نو پیغمبر علیہ السلام نے اپنی زندگی دے اندر جڑیاں بشارتہ دیتی آنے، میرے عطا دے اندر میری زندگی دے اندر، اور پیغمبر علیہ السلام نے فرمایا اور تیرے عطا دے اندر کنگن پہنائے جان گے، آجے تو علاقہ فتح ہی نہیں ہویا، سراقہ نو موت کی میں آ سکتی ہے۔ سراقہ نے اجے وہ کنگن پہنے نے کیسر و کسرا نو فتح کرنا میں، پھر جا کے موت آئے گی، شہادت دا شوق تے بڑھاوے، لیکن پیغمبر دی زبان نے گرنٹیاں دیتی آنے، حضرت نبی کریم علیہ السلام اس دنیا تو چلے گئے، جناب ابو بکر دا دور ہے، حضرت سراقہ بیمار ہو گئے نے، بڑے بیمار ہو گئے، انہیں بیمار ہو گئے، حتیٰ کہ اس طرح لگ داوے آج میں سراقہ دنیا چھوڑ جان گئے، آگا بار بار غشی تاری ہو رہی ہے، بار بار بے ہوشی تاری ہو رہی ہے، حضرت سراقہ دے کر والے جمع ہو گئے نے، رشتہ دار جمع ہو گئے نے، قریب برادری والے قبیلے والے لوگ جمع ہو گئے نے، حضرت سراقہ نو جدو غشی تاری ان تو بعد ہوش آئیے تے اپنے رشتہ دارانوں پریشان دے کے آوے، حضرت سراقہ پوچھتے ہو لوگوں کی گل ہے، اور کیوں انہیں پریشان ہو، غمزدہ کیوں ہو، اور تواڈی اکھاں دے اندر آنسو تے تسی نم کیوں دے؟ اے کہنے لگے سراقہ لگدا ہے تیرا آخری ویلا آ گیا وے، اس بیماری دا تو مقابلہ نہیں کر سکے گا، بار بار غشی تاری ہوندی ہے پئی، بار بار تیری حالت بندی ہے پئی، سراقہ لگدا تیرا آخری ویلا آ گیا۔ حضرت سراقہ فرماندے ہو جاؤ لوگوں چلے جاؤ، اور سراقہ نو موت نہیں آ سکتی، سراقہ دا آخری ویلا جے نہیں آیا، نبی دے صحابی دے الفاظ سن کے رشتہ دار کہندے سراقہ کیوں موت دا انکار کرنا، کون ہے جڑا موت کو لو بچ سکدا وے، اور کون ہے جڑا موت کو لو لڑ سکدا وے؟ حضرت سراقہ فرماندے او لوگوں میں موت نالو نہیں لڑ سکدا، میں موت دا انکار بھی نہیں کردا، لیکن پیغمبر علیہ السلام نے جڑیاں مینوں بشارتاں دتیاں نے، کیسر و کسرا دے کنگن میرے ہتھاں دے اندر اجے تک رم نہیں پے، پیغمبر نے اپنی زبان دے نال الفاظ فرمائے، سراقہ دے نہ کناں نے سنیا، اس آواز دے نال بشارت نو سنیا میں، اج نہیں دیر تک را میں کنگن نہیں پاواں گا، اونی دیر تک را مینوں موت نہیں آ سکدی۔ حضرت عمر فاروق رضی اللہ عنہ دے دور دے اندر کیسر و کسرا فتح ہوئے تے انہاں دے کنگن جڑے نے تلاش کیتے گئے، سراقہ نے بھی نہیں آکھیا اے عمر جڑے کنگن آئے نے اے کنگن میں نو پہنا دیو، مرضیاں رب دیاں نے نا، وَالنَّجْمِ إِذَا هَوَى مَا ظَلَّ صَاحِبُكُمْ وَمَا غَوَى وَمَا يَنْطِقُ عَنِ الْهَوَى إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ يُوحَىٰ۔ اور لوگوں کون جاندا وے سراقہ دے بازو اتنے زیادہ موٹے نے، حضرت سراقہ دے بارے اندر اور بیان کیتا جاندا ہے انہاں دا جسم وزنی بازو بہت زیادہ موٹے، اے جڑے کنگن لے آندے گئے نے، جناب عمر نے دیگر صاحب نو چیک کیتا وے کسے تے بازو تے پورے نہیں آئے، جدو سراقہ نو عطا کیتے نے، اے سراقہ دے بازوਆਂ تے پائے تے کیسر و کسرا دے کنگن سراقہ نو پورے آ گئے نے۔
حضرت سراقہ نے کنگن پہنے نے تے روئی جا رہے نے، اکھا دے اندروں آنسو جاری ہو گئے۔ نبی دے صحابی پوچھ دے نے سراقہ یہ تے بڑا خوشی دا موقع ہے کہ اللہ نے فتح عطا فرمائیے اور تینوں سعادت عطا فرمائیے، کیسر و کسرا دے کنگن اج تیرے ہاں بازوਆਂ تے سجا دیتے گئے نے۔ تے حضرت سراقہ فرماندے نے لوگو بات ہے نہیں، خوشی دی بات ہے، لیکن آج بات ہے وے کہ میری زندگی دے ہن ایام ختم ہو گئے، ہن مینوں جڑیاں گارنٹیاں سن نا زندگی دیاں او ختم ہوندیاں نظر آندیاں نے، میں ہن آج تو بعد نہیں کہہ سکدا کہ کل تک زندہ رہا۔ میں پہلے اعلان کہندا سا کہ سراقہ نو اجے موت نہیں آ سکدی، کیسر و کسرا دے کنگن پہننے نے، کیونکہ پیغمبر علیہ السلام دی زبان دے اندروں بشارتاں نکلیاں نے۔ پیغمبر علیہ السلام دے الفاظ سے اتنا صحابہ اکرام رضوان اللہ علیہ مجمعین ایمان رکھ دے سن اور اعتماد رکھ دے سن، اور آج میری حالت کیا ہے؟ میرے ساتھی دی، میرے محلے دار دی، میرے رشتہ دار دی، میری برادری دی، میرے عزیزاں دی، نبی دی امت دی حالت کی بن گئی ہے؟ اپنی محبت دا معیار اپنے انداز نہ، پیغمبر علیہ السلام دے نہ الفاظ سے غور ہے، نہ آپ دی زبان دا احترام ہے، نہ آپ دی حدیث دا احترام ہے، نہ آپ دی سنت دا احترام ہے، نہ آپ دی اطاعت دا خیال ہے، بلکہ محبت ہے لیکن اپنی مرضی دی ہے۔ کیسی عجیب محبت جدے اندر فتنہ ہی فتنہ، جدے اندر پریشانی پریشانی، جدے اندر اختلافات نے، جدے اندر شیطان دے رضا ہے۔ کسے نے اپنے ہاتھ دے اندر ٹوپی پھڑی ہے منگدا پھردا، کسے چھاپا پھڑیا منگدا پھردا، کادے واسطے منگدے ہو پہ؟ پیغمبر علیہ السلام دی ولادت واسطے۔ امت نو فقیر بنا دیتا ہے، امت دے بیٹے نو منگدا بنا دیتا ہے، اور پھر فضول خرچیاں، ان المبذرین کانوا اخوان الشیاطین، لکھاں روپیے صرف کیتے جا رہے ہیں۔ اور کیوں نہیں کسے یتیم دی بیٹی دے سر تے ہاتھ رکھ دے، کسے یتیم بیٹی دے نکاح اور شادی دا اہتمام کیوں نہیں کر دے؟ اے پیغمبر علیہ السلام دی سیرت ہے، پیغمبر علیہ السلام دی محبت۔ آپ علیہ السلام نے تو روزہ رکھے، ہر سوار روزہ رکھے، اور ثابت کیتا کہ جس دن روزہ ہوندا اس دن عید ہوندی، عید ال دن کدھا روزہ ہوندا، اور پیغمبر علیہ السلام نے تصور ختم کر دیتا کہ جس دن میں محمد صلی اللہ علیہ وسلم روزہ رکھا اس دن عید ہو سکتی، پھر بھی کوئی عید کہے تو پھر گستاخی اسی کر رہے ہیں یا وہ کر دے۔ عجیب سوچ ہے، عجیب انداز ہے۔ پیغمبر علیہ السلام دے اہل بیت کی طرف غور کر لے، چلو پیغمبر علیہ السلام دے اصحاب کو لو خطا ہو گئی ہوئے گی، انہوں نے اس دن نو اس انداز نال نہیں منایا، میں تسلیم کر لیا، انہوں نے سمجھ نہیں آئی، لیکن کم از کم پیغمبر علیہ السلام دے اہل بیت سکنر، آپ دے گھر والے، آپ دے ازواج مطہرات، انہوں دی طرف غور کر، کیا انہوں نے ایسا دن اس انداز نال منایا؟ یا پیغمبر علیہ السلام دے اہل بیت سکنا چلو دیگر اصحاب دے گھر والی اصل کرو، انہاں دیاں بیٹیاں آئی اصل، انہاں کو خطا۔ نبی پاک دے اہل بیت نسب نو دیکھ لے، آپ دے چچے دے بیٹے آل علی، آل جعفر، آل عباس، آل عقیل، انہاں دیاں زندگیاں دی طرف نظر مار لے۔ ہاں ایک چچا ہے جدے بارے اندر لوگ پیش کر دینے کہ انہیں منایا، لیکن او دے بارے اندر رب نے قرآن دے اندر کی فرمایا، تبت یدا ابی لہب وتب ما اغنی عنہ مالہ وما کسب سیصلی نارا ذات لہب۔ او دی محبت انہوں جہنم دے اندر لے گئی۔ انہیں محمد نال محبت کیتی ہے، محمد رسول اللہ نال نہیں کیتی۔ محمد بن عبداللہ دے نال محبت کیتی ہے، لیکن محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے نال محبت نہیں کی تھی۔ اللہ نے فرمایا سیصلی نارا ذات لہب وامرأتہ حمالۃ الحطب، دوئے جی ایک بھی نہیں، دو نہیں فرمایا، کٹھے جہنم دا بال۔ اہل بیت نسب دے اندر جڑے جنت والے نے انہوں نے ایسا کام کیتا۔ اہل بیت ولادت دی طرف غور کیجئے۔ اہل بیت ولادت کون؟ آپ علیہ السلام دی بیٹیاں، آپ دے نواسے، آپ دی نواسیاں، انہوں نے اہل بیت ولادت کیا جاندہ ہے۔
انہاں دے اندر ہی نظر ماری جائے، انہاں دی زندگی دے اندر ہی دیکھیا جائے، انہاں دی محبت دے نعرے چرچے شور و غل، انہاں دی محبت نو اپنے محبت دا معیار بنایا جا رہا ہے، انہاں دے نعرے لگا کے دنیاوی مفادات تو حاصل کیتے جا رہے ہیں، لیکن کیوں نہیں انہاں دی محبت نو تلاش کیتا جا رہا کہ پیغمبر علیہ السلام دے نال ان دنوں دے اندر کیا انہاں بھی ایسی محبت کیتی کہ انہاں بھی ایسا انداز اختیار کیتا؟ میری محبت کوئی آسمانی محبت نہیں نا کہ آسمان تو رب نے منو ہی حکم فرمایا، بلکہ پچھلی دفعہ میں بیان کیتا سی حضرت ابو موسیٰ اشعری رضی اللہ عنہ اور حضرت عبداللہ بن مسعود رضی اللہ عنہ والا سنن دارمی دی روایت دے مطابق جنہاں دمشق دی مسجد دے اندر لوگ ورد کر دینے وظیفہ کر دینے پہ لا الہ الا اللہ دا، اللہ اکبر دا، لا الہ الا اللہ سبحان اللہ 100 دفعہ پڑھ دینے پہ، تو حضرت عبداللہ بن مسعود رضی اللہ عنہ فرمایا سی جڑا پیغمبر علیہ السلام دے طریقے تو ہٹ کے نیکی تلاش کر دینا وہ یا تے پیغمبر علیہ السلام دی تعلیم نو ناقص سمجھ دے اور اپنے آپ نو بہتر سمجھ دے، یا پھر پیغمبر علیہ السلام دی سنت اور اطاعت دے اندر بدعت دا دخول کر دے۔ ان نبی دے اصحاب دا طریقہ اور الفاظ کیوں نہیں ایسی محبت نظر آ رہی جو پیغمبر علیہ السلام دے صحاب نے کی؟ اور بات مختصر کر کے اپنی بات نو ختم کرا، میں یاد آیا حضرت عبداللہ ذوالبجادین انہاں نو کیا جاندہ دو ٹاٹا والا عبداللہ، انہاں دا نام عبدالعزہ، مکے دے اندر رہ رہے نے، باپ فوت ہو گیا، چاچے دی کفالت دے اندر نے، انتظار کر دے رہے کہ ہون چاچا کلمہ پڑھ لے مسلمان ہو جا، انہاں دی سرپرستی دے اندر ہی پیغمبر علیہ السلام دی خدمت دے اندر جاواں، لیکن انتظار دیاں کڑیاں لمبیاں ہو گئی ہیں، چاچے کلمہ نہیں پڑھیا۔ ایک دن کہنے لگے چاچا جی میں مدینے جا رہے ہیں، میں مکہ چھوڑ کے تو انو چھوڑ کے جا رہے ہیں، پتہ نہیں تواڈی قسمت دے اندر نصیب دے اندر ہدایت ہے یا نہیں ہے، میں محمد صلی اللہ علیہ وسلم دی محبت دے اندر مدینے جا رہے ہیں، میں سب کو چھوڑ کے جا رہے ہیں۔ تے چاچا کہنے لگا اس طرح کر جنا کاروبار ہے نا کم سم زمین وغیرہ یہ سارا کچھ چھڑ جا جا چلا جا۔ بھتیجا کہنے لگا چاچا جی کوئی بات نہیں، پیغمبر علیہ السلام تو دنیا دی کائنات دی عظیم ترین ہر چیز جڑی میں ساری قربان کی تھی، باپ دی وراثت دا بھی مطالبہ نہیں کیتا کہ چلو تسی اپنا حصہ رکھ لو اور میرے باپ دا جڑا میں او دا بیٹا ہاں اور میرا ولد حصہ وراثت جڑی باندھی ہے او تے دیو نا۔ آکھے ابا جی اگر چاچا جی تو آنو اے تو آڈی شرط ہے ہر چیز تو آڈے تو قربان ہر چیز دے دیتی ہے۔ کہنے لگا چاچا اگر تو ایڈا ہی اپنی محبت دے اندر جذباتی ہے نا تے پھر آج جڑے تانے دیتے تیرے کپڑے نے نا اے بھی میرے نے اے بھی اتار دی۔ چاچے نے سوال کر دیتا مطالبہ کر دیتا او محبتیاں غیرتاں والیا تیرے جسم تے جڑے کپڑے نے اتار دے اے بھی میرے نے۔ حضرت عبداللہ ذوالبجادین کہنے لگے چاچا جی یہ بھی اتار دینا۔ تاریکی دا انتظار کیتا، اندھیرے دا انتظار کیتا، اپنے تن دے کپڑے اتار کے آکھیا چاچا جی آلو سردی دی رات ہے ٹھٹر دیاں راتاں دے اندر چاچا کہندا پیرا دے اندر جڑی جُتی پہنی آ اے بھی میری ہے، جوتا بھی اتار دیتا۔ اتار کے سدھے ماں دے دروازے تے گئے، جا کے دستک دیتی، ماں پوچھیا کون ہے؟ تیرا بیٹا عبدالعزہ۔ ماں دروازہ کھولنے کہنے لگا ماں دروازہ نہ کھولی، میں مادرزاد ننگا برہنا، ماں دروازہ نہ کھولی، میرے جسم تے کپڑا کوئی نہیں۔ ماں کہیں دیئے پترا کی بنیا کنے کپڑے تیرے لوا لے؟ کہنے لگا چاچے نے لوا لے، وجہ کی ہے؟ ماں پوچھ دی ہے کی کیتا ہی چاچے تیرے کو کپڑے لوا لے؟ کہنے لگا میں محمد دا کلمہ پڑھ لیا صلی اللہ علیہ وسلم۔ ماں کہیں دی پھر میرے کو کی لینا ہے؟ میرے دروازے تے کی لینا ہے؟ کلمہ محمد صلی اللہ علیہ وسلم دا پڑھے آئی، چاچے تینوں کپڑیاں تو برہنہ کر دیتا ہے، ہر چیز تو بے آباد کر دیتا ہے، برباد کر دیتا ہے، آزاد کر دیتا ہے، جسم تو کپڑے بھی اتار لے، میرے دروازے تے کی لینا آیا؟ بیٹا کی کہندا ہے؟ کہندا ماں میں تیرے کو کوئی مطالبہ کرنے واسطے نہیں آیا، میں مکے و مدینے دا راہی بننا چاہنا، میں نے جسم ڈاپن واسطے کو کپڑا دے دے۔ چچے دے سامنے ہر چیز قربان، ماں دی ممتا قربان، ماں نو بھی چھوڑیا۔ ماں نے آکھیا اگر تو جا ہی رہے ہیں پھر لباس کوئی نہیں، اندروں پھٹے پرانے دو ٹاٹ سٹے نے دیوار تو،
حضرت عبداللہ ذوالبجادین جنہوں نے 2 ٹاٹاں والا کیا جاندہ ہے، انہوں نے اپنے جسم دیتے کپڑے لپیٹے، لوگوں ٹھٹھر دی رات دے اندر ننگے پاؤں مدینے چلے گئے، پیغمبر علیہ السلام دی مسجد نبوی دے اندر جا کے کھڑے ہو گئے، پاک پیغمبر علیہ السلام تشریف لے آئے، دیکھیا اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے پوچھیا عبدالعزہ، میں عبدالعزہ فلاں دا بیٹا، چاچے نے منو دولت دے دنیا تو محروم کر دیتا ہے، ماں نے منو کپڑے دین تو انکار کر دیتا ہے، اللہ دے پیغمبر پیر سجے ہوئے، پیرا چو خون نکل دا پیا، عبداللہ ذوالبجادین پیغمبر دے سامنے کھڑے، فرمایا آج تو بات تو عبدالعزہ نہیں عبداللہ میں، اور عبداللہ تو دنیا دی ہر چیز قربان کر کے میں محمد دے قدمہ دے اندر آ گیا، اور تیری کوئی چیز ضائع نہیں ہوئی، تو دنیا قربان کر کے رب کو لو جنت سودے کر کے آ گئے۔ اور ایک دن اونچی آواز نال مسجد نبوی دے اندر قرآن پڑھ دے، میں جلدی بات ختم کر لگا، قرآن پہ پڑھ دے نے حضرت عمر نے غصے دے نال آکھیا دیگر لوگ نماز پڑھ دے اور تو اونچی اونچی قرآن پڑھنا ہے، عبداللہ دی اکھا دے اندر آنسو ہچکیاں بج گئیاں، رونا شروع کر دیتا، پیغمبر علیہ السلام مسجد دے اندر آئے، عبداللہ رو رہے نے، پیغمبر پوچھ دے عبداللہ نو کی ہویا ہے، صحابہ نے دسیا سونے اونچی قرآن پڑھ دا سی پیا، عمر نے انہاں نو آکھیا آستہ قرآن پڑھیا کر، تینو دوسرے دی نماز دا خیال کوئی نہیں، حضرت نبی کریم علیہ السلام فرمان دے اوہ عمر انہوں قرآن اچھی پڑھن دے آ کر، اے اچھی قرآن پڑھن واسے سارا جہان ہی قربان کر کے آ گیا۔ اے عبداللہ او نے جدو دنیا تو گئے نے، پیغمبر علیہ السلام نے خود قبر دے اندر اتر کے انہاں دی میت نو آپ قبر دے اندر اتارے۔ اتنی محبت، اتنا پیار، اتنا خلوص دنیا دا ایک ذرہ بھی اپنے واسطے نہیں رکھیا، اگر دل دے اندر رکھیا ہے تو پیغمبر علیہ السلام دی رفاقت اور آپ دی محبت نو رکھیا ہے۔ حضرات ایسی محبت کیجئے، ایسی محبت نو سامنے رکھیے جو پیغمبر علیہ السلام دے نال آپ دے اصحاب نے کر کے دکھائیے، اور جنہوں اللہ نے بھی قبول فرمایا، جنہوں آمنہ دے لال علیہ السلام نے بھی قبول فرمایا، ایسی محبت ہوئے گی، دنیا آخرت دے اندر عزت بھی ہوئے گی، پیغمبر علیہ السلام دا ساتھ بھی ہوئے گا، نبی دی ہتھوں جام کوثر بھی ملے گا، آپ دی شفاعت بھی ملے گی۔ اگر محبت اپنے انداز دی ہوئے گی وہ بغاوت والی ہو جائے گی یا بدعت والی ہو جائے گی۔ ایسی محبت جڑی ہے وہ نہ اللہ نو پسند ہے، نہ نبی دے صحاب نو پسند ہے، نہ اللہ دے پیغمبر علیہ السلام نو پسند ہے، اور جڑی محبت نہ اللہ نو پسند ہوئے، نہ پیغمبر علیہ السلام نو پسند ہوئے، نہ آپ دے صحاب نو پسند ہوئے، او دا رائی دے دانے دے برابر ہی فائدہ ہو سکدا۔ اللہ سمجھنے دی اور عمل کرنے دی توفیق عطا فرمائے۔